بسم اللہ الرحمن الرحیم وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے۔ درود و سلام امام کائنات، امام اعظم، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر تو صاحباب نے نماز اور زکوٰۃ اسلام دے دو رکن نے ادھے تحت قرآن پاک اندر جتنیاں بھی آیات نے تو صاحباب نے سماعت فرمائیاں نے اللہ دی رحمت دینا۔ امام ابن کثیر اور امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انہوں نے 27 آیات نقل کیتیاں نے کہ اللہ پاک نے انہاں آیاتاں دے اندر نماز دا اور زکوٰۃ دا ذکر بیان فرمایا ہے، اور میں مطالعہ کیتا ہے پہلے اس پارے تو لے کے 3 پارے تک، تقریباً ہر پارے اندر یا دوسرے تیسرے پارے اندر اللہ پاک نے نماز اور زکوٰۃ دا ذکر کٹھا ایک جگہ تے بیان فرمائے، اور یہ دوویں اسلام دے اہم اور بنیادی رکن نے، اور حضرت آدم تو لے کے حضرت محمد الرسول اللہ تک، بنی اسرائیل تو لے کے امت محمدیہ تک اللہ پاک نے ہر ایک قوم نو ہر ایک نبی نو حکم دیتا ہے نماز قائم کریے اور زکوٰۃ ادا کریے۔ تو کیتے گئے وعدے دے مطابق آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اگلا حصہ بعون اللہ تعالی بیان کرندہ ارادہ ہے کہ زکوٰۃ اور نماز دی اہمیت کیا ہے، زکوٰۃ دا نصاب کیا ہے۔ ایک بندہ ہے زکوٰۃ تے دینا چاہتا ہے مگر نصاب دا نہیں پتا وہ زکوٰۃ ٹھیک دے سکے گا، کیونکہ کام وہی کرے گا جنہوں دا علم۔ تو میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تسا دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم
میرے پیغمبر دے سینہ پاک دے نازل گون والا اللہ دا قرآن فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ۔ اللہ اکبر۔ اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تے فرمایا نماز قائم کیجئے تے زکاة، بولو تھوڑا تھوڑا میرے نال بولو، نماز قائم کیجئے تے زکاة ادا اے نہیں کیا کہ نماز قائم کیجئے تے زکاة بھی قائم، فرمایا قائم نال گزارا نہیں بلکہ زکاة ادا کیجئے۔ اللہ اکبر۔ اللہ سب تو پہلا قرآن پاک دا جڑا مقام اللہ پاک نے فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ، نماز قائم کیجئے۔ نماز دی بڑی اہمیت، نماز دی بڑی فضیلت، نماز دا بڑا مقام، نماز اسلام دا بنیادی رکن، نماز تو بغیر بندہ مسلمان ہو سکدا نہیں ہو سکدا۔ اللہ اکبر۔ اور اللہ دے پاک پیغمبر دے صحابہ اگر چھوٹا ہے تے نماز پڑھ دے نظر آندے نے، اگر کوئی صحابی بڑا ہے تے نماز پڑھدا نظر آندا ہے، مرد تے نماز پڑھدا نظر آندا ہے، عورت تے نماز پڑھدی نظر آندی ہے، بزرگ تے نماز پڑھدا نظر آندا ہے، جوان تے نماز پڑھدا نظر آندا ہے۔ اور نماز کیوں نہ پڑھ دے؟ تربیت میرے مصطفیٰ نے کیتی ہے، صحابہ میرے پیغمبر دے تربیت یافتہ شگرد، صحابہ میرے پیغمبر دی خاص شگرد، صحابہ میرے پیغمبر دی محنت گئے، صحابہ میرے پیغمبر دی کمائی نے تے صحابہ دے بارے تبرہ کرنا، بولو صحابہ دے بارے تبرہ نہیں کرنا، صحابہ دے بارے جرہ نہیں کرنی۔ اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر دے صحابہ تربیت یافتہ کیوں نہ نمازاں پڑھ دے؟ اللہ دے نبی نے انہاں دی تربیت سنداز نال کی تھی۔ اللہ دے نبی فرما دینے صحیح مسلم پڑھ لگا، حدیث نمبر 82 گئے، حضرت جابر رضی اللہ تعالی عنہ کو فرما دینے اللہ دے نبی نے فرمایا بین الرجل و بین الشرک والکفر ترک الصلاۃ۔ اللہ اکبر۔ ترجمہ سننا فرمایا بین الرجل و بین الشرک والکفر ترک الصلاۃ، فرمایا بندے تے کفر دے درمیان، بندے تے شرک دے درمیان فرق کرنے والی تے گج کے بول نماز۔ کیڑی شے فرق کر دیئے؟ نماز۔ اگر تم ویر سونیا نماز نہیں پڑھدا، تیرے تے کافر اندر کوئی فرق، اگر کوئی بندہ نماز نہیں پڑھدا او دے اندر تے مشرک اندر کوئی فرق نہیں، ایک کی چیز ہے جڑی فرق کر دیئے۔ اللہ دے نبی نے او دا ذکر نماز کیتا ہے۔ اللہ ایویں نا وڈیاں دے اندر جناب اپنے آپ نو سمجھیا کر میں بڑی شے، پائی جے تو پکا ٹھکر بے نمازیں تے پھر تیرے اندر تے کافر اندر فرق پویں تو جناب۔ کئی بندے نے قاری صاحب رات نو میں جدو سونا پوری تسبیح کلمے دی پڑھ کے سونا، کوئی فائدہ نہیں، فائدہ ادو ہی ہوئے گا جدو حی علی الصلاۃ حی علی الفلاح سن کے رب دی گھر اندر
پیشانی جو کہیں گا ورکعو مع الراکعین با جماعت نماز کریں گا. اگر تو با جماعت نماز نہیں پڑھدا تینوں کدی نے مسیطے آندیاں جاندیاں ویکھیا نہیں تے سمجھ لے تیرے تے کافر اندر فرق تیرے تے مشرک اندر فرق. اللہ اکبر. اللہ دے پاک پیغمبر صحابہ دیئے جو تربیت کی تھی. اللہ دے پاک پیغمبر آخری ایام تے اللہ دے نبی فرما دینے الصلاة الصلاة الصلاة. میرے صحابہ نماز نو چھڑنا نماز نو نہیں چھڑنا نماز نو پڑھنا ہے نماز نو قائم کرنا ہے. اللہ اکبر. اگے اللہ دے نبی فرما دینے فرمایا قرۃ عینی فی الصلاۃ. فرمایا نماز میری آنکھاں دی ٹھنڈک گئے نماز میرے دل دا سکون گئے نماز میرے اکھاں دی ٹھنڈک گئے نماز میرے دل دا چین گئے نماز میری آنکھاں دی ٹھنڈک گئے نماز میرے دل دی بہار گئے نماز اکھاں دی ٹھنڈک گئے نماز میرے دل دی راحت گئے. ویر سونیاں جدہ تونت میں کلمہ پڑھے ہے وہ نبی کہندہ بھی ہے نماز میرے دل دی جناب ٹھنڈک گئے نماز میری آنکھاں دی روشنی گئے. قرۃ عینی فی الصلاۃ. اور کلمہ پڑھنے والا کہندہ ہے میری آنکھاں دی ٹھنڈک فلمیں میری آنکھاں دی ٹھنڈک ڈرامہ سنیا جے میری ماما بہنا نماز جاندی تے جائے پیغام ٹی وی دا ڈرامہ یا فلاں جناب جتنے بھی چینل نے نماز جاندی تے چلی جائے فلم نہیں جانی چاہیے نماز جاندی ہے تے چلی جائے گانا نہیں جانا چاہیے نماز جاندی ہے تے چلی جائے جناب والا سٹے ڈرامہ نہیں جانا چاہیے. نانا ویر سونے کادا تُمتی ہے کادا تُم میرے پیغمبر نال پیار کرنا ہے. میرے پیغمبر دے فرما دینے قرۃ عینی فی الصلاۃ. فرمایا نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے نماز میرے دل دا سکون ہے. ایتھے میں ایک گل کردا جاواں ہر بندہ چوک اندر نعرہ باردہ نظر آندہ ہے جناب والا غلامی رسول میں موت بھی قبول گئے سڑکاں تے نعرہ باردہ نظر آندہ ہے غلامی رسول میں موت بھی قبول گئے جناب والا جگہ جگہ تے جناب ریلیاں کڑدا بینرات جے پھڑدا نظر آندے غلامی رسول میں موت بھی قبول گئے. تے میری ماں بہن کہندی ہے میں سیدہ عائشہ دے نال محبت کرن والیاں فاطمہ نال پیار کرن والیاں میں دونوں نو پیغام دینا چاہنا مذکر تے مؤنث نو. ویر سونیا اگر تیری فجر بستر تے قضا ہو جاندی ہے زور تیری دکان تے قضا ہو جاندی ہے عصر تیری جناب ڈیریاں تے رہ جاندی ہے مغرب کھانے اندر گزر جاندی ہے عشاء ٹی وی دے کے بیٹھیاں گزر جاندی ہے. اللہ اکبر. کوئی نہیں تو میرے پیغمبر دا غلام کوئی نہیں تو میرے پیغمبر نال محبتاں کرن والا میرے پیغمبر نال تے محبتاں کرن والا ہوئے. قرۃ عینی فی الصلاۃ قرۃ عینی فی الصلاۃ. جڑا فجر ٹائم نیند قربان کر کے انج جناب والا اوے کنجدا تو عاشق ہے کنجدا تو محبت کرن والا ہے نیند تیر تو قربان نہیں ہوندی چلا تو جان قربان کرن واسطے چار گاگ تیر کو چھڑے نہیں جاندے چلا تو جان قربان کرن واسطے کنجدا تو عاشق ہے ٹی وی تے جناب ہر ٹائم ٹک ٹکی لا کے بیٹھا رہنا ہے اور چلا تو جان قربان ہے آسمانہ تو آوازوں دیئے قرۃ عینی فی الصلاۃ. نماز میرے پیغمبر
پیغمبر دی اکھاں دی ٹھنڈک ہے، نماز میرے پیغمبر دی دل دی راحت ہے۔ جیڑا نماز نہیں اپناوندا سچا عاشق ہو سکدا، سچا محب ہو سکدا کدی نہیں ہو سکدا۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار صحابہ کیوں نہ نماز پڑھ دے، صحابہ کیوں نہ نماز نال محبت پیار کر دے۔ اللہ دے نبی نے اپنے صحابہ دی تربیت جدی کی ہے، اللہ دے نبی نے اپنے صحابہ دا انداز انجدہ بڑھا دیتا ہے۔ سنیا جذرا اپنے کولوں گلہ نہیں کردہ پیا، صحیح البخاری پڑھئے، اللہ دے پاک پیغمبر فرماتے نے فرمایا میرا دل کردہ ہے میں بلال نو کما اذان پڑھے، بلال اذان پڑھے۔ اور ایک صحابی دی ڈیوٹی لگاوا ہے جو میرے مسلح تے کھڑا ہو کے جماعت کرائے تے میرے صحابہ جماعت نال نماز پڑھن۔ اور جڑے لوگ اذان سن کے سنیا جذرا اذان سن کے مسیتے نہیں آئے، اذان سن کے جناب با جماعت ورکعوا مع الراکعین نماز پڑھن واسطے نہیں آئے، میرے پیغمبر فرماتے نے میں چلا جاواں اونا دے گران دے اندر، اونا دے گران دے سمیت جلا کے راخ کر دواں۔ صحیح البخاری ہے، فرمایا جڑا اذان سن کے مسیتے نہ آئے میرا دل کرد ہے میں اونا دے گران سمیت ہی جلا دواں۔ میرے نبی دے اتنے سخت الفاظ، اتنی سخت تاکید اور وعید، اور اللہ دے نبی اگو فرمایا کہ میں نو بیبیاں دا بزرگاں دا بچیاں دا ڈر نہ ہوئے، انہا بچیاں دی بزرگاں دی عورتاں دی پرواہ نہ ہوئے تو میں ضرور ایک کم کر دوں۔ تو بے نماز اذان سننے دکان تے کہہ کے لگا کے ہسنا، اذان سن کے تیرا ڈیرا بند نہیں ہوندہ، اذان سن کے کاروبار نہیں بند کردہ، تو سینہ چوڑا کر کے اللہ میرے تو وڈا عاشق فرمایا انجدی عاشق دی لوڑ۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار اگے سنیا جدرا جیڑا بندہ آندہ ہے مینو اذان چنگی نہیں لگ دی، نماز پڑھنا مینو جناب چنگا نہیں لگ دا، اے تے فیصلے جنازیاں تے گون گے۔ اللہ اکبر جنازیاں تے پتہ لگے گا نا۔ اللہ نمازی بندہ کنج پروٹوکول نال اللہ دی دنیا تو الوداع گندہ ہے، تے بے نماز بندہ کنج ذلیل ہندہ ہے۔ بے نماز بندے نو ایتھے بھی چھتر، قبر چے بھی چھتر تے آخرت چے بھی اتھے بھی چھتر وجنے رہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار میں ایک دعا کر لواں، میرا بھائی سرفراز نا اینو دس رہا ہے انہاں دے تایا جی فوت ہوئے نے، مختار صاحب دے والد محترم حاجی یوسف صاحب دے وڈے بھائی، انہاں دے تایا جی دس رہے سنکاری صاحب انہوں نے زندگی بڑی سونی گزاری، با جماعت نماز پڑھ دے، اور میں دعا کرنا اللہ نام تے میں نو نہیں واقف مگر حاجی صاحب دا پائی جتھے لیٹے ہے اللہ کروڑا رحمتاں دا نزول فرما، اللہ انہاں دی قبر نو جنت دا بگیچہ بنا دے، انہاں دے حسنات اللہ قبول کر لوے تے سیئات تو اللہ در گزر فرما لوے تے لواحقین اللہ صبر جمیل عطا کر دوے تے نالی دوسری دعا کر دیئے۔ اے میرا پائی عرفان اوندے آندے کر سب چاچو دی طبیعت خراب ہے، دعا کرے آجی اللہ انہوں نے شفا دے دے، دعا کرو اللہ دے چاچو جی نو صحت والی ایمان والی زندگی عطا کر دے تے تسی جننے رب دے کارا کے بیٹھے بڑی پیاری گلڈن دعا اللہ جتنے بندے تیرے گھر چے آکے بیٹھے نے آگے نے یا جنہ نے ہونے اونا ہے یا جنہ نے جماعت نل نماز پڑھنی ہے اللہ سارے تیرا دیو کے اپنی جنت دا حقدار بنا دے۔ اللہ اکبر اللہ۔
حضرات دیوکار فیصلے جنازیاں تے ہونگے فیصلے جنازیاں تے ہونگے ایتھے میں ایک واقعہ سنانا چاہنا اللہ اللہ سید سبتین شاہ نقوی حافظہ اللہ سرگودہ والے بڑا پرانا واقعہ بیان کر دینے آپ اپنی زبان تو بیان کر دینے فرما دینے کہ میں نو جناب پیغام ملیا حضرت جی فلاں بندہ فوت ہو گئی ہے خدا نماز جنازہ تسی بڑھانا ہے فرما دینے میں آپ موٹر سائیکل دے بیٹھا نال اپنے ایک سجن بیلی نو لیا جنازہ پڑھان واسطے سنیا جذرا ایک ایک بندے دی میں توجہ چانا فرماتے نے جنازہ پڑھان واسطے میں چلا گیا اللہ اکبر میت سامنے رکھ دیتی ہے نا میں اگے بڑھے اور جناب والا جنازے دا آغاز کیتا اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم اللہ اکبر فرماتے نے میں جنازے دا آغاز کیتا جدو پہنچیاں نا الرحمن الرحیم تھے اگو مالکی یوم الدین نا میری زبان تے جاری ہے پچھوں لوگاں نے جملہ دیتا پچھوں لوگاں نے دسیا پچھوں لوگاں نے لکمہ دیتا فرماتے نے میں الحمدللہ تو شروع کیتا پھر الرحمن الرحیم تے رک گیا تیسری دفعہ جدو انجویا تے جیڑا میرا دوست میرے نال گیا انہوں میں بازو تو پھڑ کے اگے کیتا پتہ نہیں یار آج کی بن گیا ہے خیر انہوں اگے کیتا انہیں جنازے دا آغاز جناب والا الحمدللہ تو شروع کیتا پہنچیا الرحمن الرحیم بریکہ لگ گیا اگے نہیں جایا جاندہ پیا یہ بندہ بھی پیچھے آ گیا ایک عام بندہ پاٹھی جیا بندہ ایک عام بندہ سادہ جیا بندہ انہوں جناب اگے کر دیتا ہے آنا یار توں جنازہ یعنی بازو تو پھڑ کے انہوں جدو اگے کیتا ہے نام انہوں جنجدہ جنازہ اوندے انہیں جدہ جناب جنازہ پڑھا دیتا ہے نا سلام پھر گئی ہے نا سلام تو بعد حضرت صاحب بڑے پریشان او عالم دین بھی بڑا پریشان تے حضرت صاحب سید سبتین شاہ نقوی حافظہ اللہ حیرانوں کے تعجب نال پوچھ دینے یار کدیے جدہ معاملہ بنیا نہیں میں بھی اللہ دے پیغمبر دی حدیث دا عالمہ اور اے جڑا میرے نال آیا ہے اے بھی اللہ دے قرآن دا عالم حدیث مصطفیٰ دا عالم ہج کدی گویا نہیں بڑے جنازے پڑھائے نے بڑے جناب والا لوکانو جناب دفن کیتا ہے اللہ اکبر اے معاملہ جو بڑیاں تھے کیوں بڑیاں لوگاں کو پوچھیا دسیا گیا یار لگ دے کہ بندے دے اندر کوئی نہ کوئی خرابی ہے سینا پہلے تو لوگ خاموش رہے پھر لوگاں نے دسنا شروع کیتا حضرت جی جدوں دی نے ہوش سنبھالیے یا جدوں دا سی دنیا تینوں ویکھن دے اینو کدی بھی اللہ دے کر مسیتیاں دیاں جاندیاں نہیں ویکھیا انہیں کدی بھی نماز نہیں پڑھی اذان سندا سی کئی بندیاں دی عادت اذان سنیے اونا مسیت والے تے جاندے کار وال پینے اللہ اکبر اذان سنیے تے دکانداری کردہ پہ ہے حضرت جدوں بھی انہیں اذان سنیے نا کدی مسیتے نہیں آیا کسی نے مسیتے آدیاں نہیں ویکھیا شاہ صاحب فرمان دینے لوگو ہے یہ دا گناہ جے ہے یہ وجہ جے جس بندے نے زندگی اندر نماز نہیں پڑھی اللہ پاک نے عالم دین و جنازہ پڑھان دی توفیق نہیں دیتی یارو جدو بندہ دنیا دے اندر اپنی زندگی دے اندر اللہ دے در تے نہ آئے تے اللہ پاک علماء دیاں زبانہ دے اندرو جملیاں دی سکت ختم کر دیں دے نے جملے زبان تو ادا نہیں ہون دیں دے ویر سونیا اگر تو چاہنا ہے کہ تیرا جنازہ عالم دین پڑھائے اگر تو چاہنا ہے کہ تیرا جنازہ اللہ دا نیک بندہ پڑھائے اگر تو چاہنا ہے کہ تیرا جنازہ ولی کامل پڑھائے آنا پھر زندگی اندر رب
نو راضی کر لے زندگی اندر نمازاں پڑھ لے اللہ اکبر آج نوجوان آندے آج بے نماز آندے آج نہیں تھے کل پڑھاں گے کل نہیں تھے پرسوں پڑھاں گے ویر سونیا کل کل کر دیا کل کل کر دیا تیری زندگی گزر دی جا رہی ہے آج تو کہنا ہے کہ کل پڑھاں گا اوے کل کنے ویکھیے ہو سکتا ہے کل تینوں فرصتاں نہ ملن اللہ اکبر آنا ویر سونیا اپنی جماعت گون تو پہلا پہلا نمازاں پڑھ لے اللہ اکبر اللہ پڑھتے رہو نماز یہ قول رسول گئے پڑھتے رہو نماز یہ قول رسول گئے پڑھتے رہو نماز یہ قول رسول گئے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول گئے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور گئے پڑھتے نگی جو نماز تو اپنا قصور گئے پڑھتے نگی جو نماز تو اپنا قصور گئے اور جس روز تخت پہ بیٹھے گا کبریا اور جس روز تخت پہ بیٹھے گا کبریا مارے شرم کے سر کو جھکاؤ گے جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے ایک روز مومنو تمہیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول گئے اللہ اکبر خالق کائنات دا قرآن فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ اللہ اکبر کوئی گل دی سمجھ میرے ویرانو فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ اگر ویر سنیا تیری میری زندگی اندر کوئی نماز دی سستی ہے اصلاح کر نمازی بن جا پیچھے جو ہو گیا ہے رب در گزر کر دے گا آج وعدہ کر لے رب نال پکا سچا نمازی بن جا تے اللہ دنیا میں کامیاب کر دے گا آخرت بھی کامیاب اللہ اکبر اللہ حضرات دیوکار پہلا جد ہو گیا اگلا جد بیان کرنا چاہنا فرمایا وَإِيتَاءِ الزَّكَاةِ فرمایا زکاة ادا کیجئے تے اللہ دے پاک پیغمبر نے اپنے صحابہ دی جناب اصلاح کی تیئے صحابہ دی تربیت کی تیئے اللہ اکبر اگر کسی بھی صحابی دی ایک بکری بھی زکاة بن دیئے تے صحابی نے زکاة ادا کی تھی ایک بکری بھی اگر کسی صحابی دی زکاة بن دیئے تے صحابی نے ادا کی تھی ساڑھے اندروں اگر کوئی بندہ زکاة ادا کر دے تے خوش خبری دا مستحق ہے بشارت دا مستحق ہے اگر کوئی نہیں ادا کردہ تے انہوں چاہیے اپنی اصلاح کرے زکاة دا نصاب کیا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام غور نال اے ہن سادہ گفتگو ہے تاکہ ایک ایک جملہ سمجھ آ جائے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ زکاة واسطے سب تو پہلا نیت دا خالص ہونا بولو خالص فرمایا انما العامال بالنیات تمام اعمال دا دار و مدار نیت خالص ہے نیت درست ہے دکھلاوا نہیں ریاکاری نہیں تو اللہ پاک زکاة نو قبول فرمان گے دوسری بات مسلمان صاحب نصاب
غور کرنا، مسلمان صاحب نصاب مرد ہے، عورت ہے، بچہ ہے، بوڑھا ہے، بالغ ہے، نابالغ ہے، عقل والا ہے یا غیر عاقل ہے، تمام تے مرد ہے، عورت ہے، تمام تے زکاة صاحب نصاب ہوئے، تمام تے زکاة فرض ہے۔ اور زکاة جیڑی ہے ایک سال ہو جائے، مال بندے دے کل موجود ہے، ایک سال گزر گئے، ادھی ضرورت نہیں پئی، تو پھر اس مال دی زکاة اسی ادا کرا۔ ایک سال اگر 6 مہینے نے 7 مہینے نے تو پھر زکاة دینی فرض۔ ایک سال گزر گیا ہے، مال بندے دے کول موجود ہے، تو ادھی زکاة انسان تے دینا واجب ہے، فرض ہے۔ اور اگلی بات، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے زکاة کا جو نصاب کس انداز نال بیان فرمایا؟ آپ نے فرمایا سب تو پہلا سونے تو بعد دا آغاز کری۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم 20 دینار سونے دا ہویا کر دے، 20 دینار تے آپ ادھا دینار زکاة لیا کر دے، 40 دینار تے رسول اللہ 1 دینار زکاة لیا کر دے، یعنی 40واں حصہ رسول اللہ سونے دے اندروں زکاة لیا کر دے۔ 20 دینار مفسرین فرماندے نے کہ 20 دینار دا وزن جڑا ہے نا، آج دے دور اندر 7.5 تولے سونا بن دے۔ چاندی دی زکاة رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ 5 اوکیہ ایدے تو کٹ اگر کسے کل چاندی ہے تو او دیتے زکاة فرض نہیں۔ 5 اوکیہ 200 درہم، 200 درہم دا 40واں حصہ اگر نکالیے تو مفسرین فرمانے نے کہ 5 درہم بن دے، 5 درہم زکاة لیا کر دے۔ اگر سونا 7.5 تولے تو کم ہے او دیتے زکاة واجب۔ چاندی اگر 200 درہم تو کم یعنی کہ 52.5 تولے تو کم ہے او دیتے زکاة فرض، زکاة واجب کوئی نہیں۔ اگلی بات کہ ہون دینار دا محول نہیں، چاندی دے درہمہ دا محول نہیں، تو سونا اسی خریدنے ہاں، چاندی اسی خریدنے ہاں، ادھی زکاة کس طرح ادا کرانگے؟ ادھی زکاة اسی کرنسی نال ادا کرانگے، یعنی پاکستانی جو کرنسی ہے 7.5 تولے دا حساب لگاؤ اور ادھی 2.5% زکاة یعنی 1 لاکھ دے اندروں 25 پیہ نکالا گا۔ اسی طریقے دنال چاندی دا بھی حساب جتنی دی مالیت بڑھ دیئے، نقدی رقم بڑھ دیئے 1 لاکھ دے اندروں 2500 روپیہ، یعنی 2.5% زکاة اسی اپنے مال دے اندروں سونے دی جتنی مالیت بڑھی ہے، چاندی دی جتنی مالیت بڑھی ہے، اسی 2.5% دے حساب نال اسی زکاة نکالا۔ اگلی بات کہ ساڑھے کل مال کتنا ہوئے تے بندے تے زکاة فرض ہوندی ہے۔ او دا نصاب کیویں لوانگے؟ مفسرین نے فرمایا ہے کہ جس بندے دے کول 52.5 تولے، اور نالے بھی فرمایا ہے سونے دا ریٹ اگر ڈاؤن ہے چاندی دا زیادہ ہے، یا چاندی دا ڈاؤن ہے تو سونے دا زیادہ، دوہاں چیزاں چون جدا ریٹ کم میں اسی انہوں لے لوانگے۔ اگر ساڑھے کوڑ انہا مال موجود ہے، نقدی مال یا تجارت دا مال یا دکان اندر جتنا بھی سامان سارا کل ملا کے جیب چے، بینک چے، دکان چے، سیف الماری چے، جتھے بھی مال موجود ہے، اگر 52.5 تولے دے برابر یعنی کہ جتنا نقدی رقم بڑھ دی ہے، اگر انہیں ساڑھے کوڑ پیسے موجود نے، سال گزر گیا ہے، تو پھر مبارک ہوئے میرے توڑے تھے زکاة
فرض ہے واجب ہے 52.5 تولے چاندی ایدہ کوئی حساب دا سکتا ہے کہ کنی کی قیمت بڑھ دی آج دا جو ریٹ تقریباً میں بھی کیا ہے 2,79,000 تے کچھ پیسے یعنی 2,80,000 ہی لگا لو جدے کل 2,80,000 روپیہ موجود ہے اور 1 سال گزر گیا او دیتے زکاة فرض ہے انہوں چاہید ہے 2,80,000 دا جیڑا 2.5% حصہ بڑھ دے زکاة اور نکالے اور ادا کرے اگلی بات سونا بھی ہو گیا چاندی بھی ہو گئی مال بھی ہو گیا اگلی بات جو ساڑھا گلہ ہے اناج ہے پھل ہے انہاں تے بھی زکاة واجب ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمانے نے گندم مونجی جو کشمش کھجور اور انگور اینا 6 چیزاں تے آپ نے فرمایا کہ زکاة یعنی ادھا عشر ہے عشر ادا کرانگے عشر کس انداز نال فرمایا کہ جیڑی فصل قدرتی بارشہ نال پک گئی ہے ادھا 10واں حصہ کنواں حصہ 10واں حصہ ادا کرانگے یعنی کہ 10 منہ دے اندر 1 منہ اللہ دے رستے اندر اور اگلا اگر بندے نے آپ دیتے خرچہ کیتا ہے پٹرول اور کھادا اس ساری چیزاں اگر آپ بندے نے خرچہ کیتا ہے تو پھر 20واں حصہ گندم چون مونجی چون جون چون کشمش چون کھجور چون انگور چون انہا چیزاں دا 20واں حصہ پھر یعنی 20 منہ دے اندروں 1 منہ سی زکاة عشر نکالیں گے اگلی بات اے جڑے ساڑھے مویشی نے یعنی کہ مال ہے ڈنگر ہے انہاں تے بھی زکاة رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اونٹ اگر بندے دے کول 5 تو کٹنے او دیتے کوئی زکاة 5 ہو گئے نے تو آپ نے فرمایا کہ 5 اونٹاں دی زکاة 1 بکری ہے اسی طریقے دنال 5 تو 5 تک آپ نے فرمایا کہ ہر 5 تو بعد 1 بکری یعنی کہ 5 اونٹ نے دے 5 بکریاں 5 تو 35 ہو گئے نے 1 سال دی اونٹنی مذکر مؤنث دونوں جو بھی ہو جائے 35 تو 45 آپ نے فرمایا کہ 2 سال 45 تو 60 3 سال 60 تو 75 آپ نے فرمایا کہ 4 سال دی اونٹنی اس طریقے دنال اگے جاندے جاواں گے جدوں 120 ہو جانگے 120 تو بعد آپ نے فرمایا کہ ہر 40 تو بعد 2 سال دی اونٹنی ہر 50 تو بعد 3 سال دی اونٹنی ادا کرانگے اگے بکریاں دی زکاة رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اگر بندے کول 40 تو کٹ بکریاں نے کوئی زکاة 40 ہو گئیاں نے تے پھر 1 بکری 40 تو لے کے 120 تک 1 بکری زکاة ادا کرانگے 120 تو 200 تک 2 بکریاں 200 تو لے کے 300 تک آپ نے فرمایا 3 بکریاں 300 تو زیادہ نے ہر 100 تے 1 بکری نکال کے زکاة دی ادا کرانگے گائے آگئی آپ بکری جیڑی ہے نا جی بکری اندر بیڑ بھی ہے بکری بھی ہے مذکر مؤنث دونوں گائے دی زکاة گائے دی اندر بھینس بھی ہے گائے بھی ہے آپ نے فرمایا کہ اگر 30 تو کٹ گاواں نے یا 30 تو کٹ مجھا نے کوئی زکاة نہیں 30 ہو گئیاں نے تو آپ نے فرمایا کہ 1 سال دا بچہ یا بچی کٹا یا کٹی اللہ دے رستے اندر زکاة دماغ 30 تو 40 نے تو 2 سال دا مذکر مؤنث 40 تو زیادہ 60 نے تو آپ نے فرمایا کہ 3 سال دا اس تو اگر زیادہ نے تو فرمایا کہ ہر 40 اور ہر 60 تو بعد آپ نے فرمایا کہ 1 سال اور 2 سال دا مذکر مؤنث ادا کرا گے پیارے بھائیو اے زکاة یعنی کہ سونا چاندی مال گلہ اور جانورات جو زکاة بڑھ دیئے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک چیز جیڑی یہ وضاحت نال دسی
جنہ چیزاں تے زکاة کوئی نہیں. آپ نے فرمایا ضرورت دیاں جو اشیاء نے انہاں تے زکاة، مثال کار ہے، موٹر سائیکل ہے، اپنا ذاتی مکان ہے یا پلاٹ مکان بڑھانا ستے خریدے ہے، فریج ہے، گھر دا فرنیچر ہے، ادھے تے زکاة نہیں ہے. جڑیاں چیزاں اسی تجارت واسطے رکھیاں نے نا انہاں تے زکاة ہے. مثال بندہ پراپرٹی دا کام کر دے، پلاٹ نے او دے کو زیادہ، ادھے تے زکاة او پلاٹ تے نہیں ہوئے گی، جتنی او دی کل آمدنی ہے سالانہ انہوں جمع کرے گا اور جتنی زکاة بنے گی ادا کر دے گا. اسی طریقے دنال بندہ پہلی ٹھیکے دے دن دے او دیتے بھی زکاة کس انداز نال آپ نے فرمایا کہ جن نے پہلی ٹھیکے تے لے لئیے او فصل دے اندروں عشر ادا کرے گا، جنہیں رقم لے لئیے او زکاة ادا کرے گا مگر عشر دے حساب نال، یعنی 20واں حصہ یا 10واں حصہ. جو چیزاں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ بندے دی ضرورت دے اندر نے انہاں تے زکاة، جو ضرورت تو اضافی سال گزر گئے ہیں انہاں چیزاں تے زکاة ہے. اور سبزی فرمایا کہ سبزی تے زکاة، بندہ 2 4 5 کلے سبزی لاتا ہے ادھے تے زکاة. ہاں ادھی جڑی آمدنی ہوئے گی اس آمدن تے زکاة ہوئے گی، جتنا بھی مال انہیں کمائے 2.5% دینار زکاة ادا کرے گا. اگلی بات رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم زکاة دیڑی کنو ہے. قرآن پاک نے سورہ توبہ دے اندر نا آیت نمبر 60 اندر زکاة دے مصارف بیان کیتے نے. اللہ پاک فرمانے نے انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمعلفتی قلوبکم وفی الرقاب والغاربین وفی سبیل اللہ وابن السبیل. 8 مصارف بیان کیتے نے زکاة دے کہ جنہاں نو اسی زکاة دے سکنے ہیں. سب تو پہلا فرمایا للفقراء فقیر بندہ، اگے فرمایا والمساکین، اے دو میں بالکل قریب نے. فقیر اور مسکین ایسا بندہ کہ جدے آمدن کاٹے تے خرچے زیادہ، آمدن کم ہے تے ضروریات اخراجات زیادہ نے، مگر ہے سفید پوش، سوال نہیں کردہ، مانگدہ نہیں. فرمایا کہ انہوں تسی زکاة دے سکے. اگے فرمایا والعاملین، تیسرا بندہ. والعاملین کون لوگ نے؟ جڑے لوگ زکاة کٹھی کر دے. پہلے دور سی کہ زکاة کٹھی کرن واسطے لوگاں دیاں ڈیوٹیاں لگائیاں جاندیاں. فرمایا کہ انہوں نے بھی زکاة دے سکنے ہیں مگر کون دے گا؟ جو وقت دا حاکم ذمہ داران دے. اگے فرمایا والمعلفتی قلوبہم، جنہ دے دل، اے غیر مسلم، جنہ دے دل اسلام دی طرف مائل نے، اسلام نال محبت کر دے، نقصان نہیں پہنچان دے، بلکہ اسلام دی محبت دل اندر ہے اور اس بات دا ایک خیال بھی ہے کہ اگر اسی تعاون کریں گے تو اے زکاة لے کے مسلمان ہو جانگے. والمعلفتی قلوبہم، ایسے غیر مسلم نو زکاة دے سکنے. وفی الرقاب، ادھے تو اللہ پاک فرمانے نے کہ جڑے غلام نے یا قیدی لوگ نے انہوں نے بھی زکاة دے سکے. والغارمین وفی سبیل اللہ، 7واں بندہ. والغارمین فی سبیل اللہ، مقروض بندہ، آپ قرضے تلے دب گیا ہے یا کسی دی ضمانت دیتی ہے قرضے تلے آگے ہے، انہوں بھی زکاة دے سکے. وابن السبیل، اللہ دے رستے اندر جیڑا بندہ نکلے ہے او جہاد کردہ پہ ہے یا اللہ دے دین دی خدمت کردہ پہ ہے. جس انداز نال انہاں 8 بندیاں نو اسی زکاة 8 بھی دے سکنے ہیں. اگر کوئی ساری زکاة کٹھی کر کے ایک بندے نو دینا چاہے تو انہوں بھی اسی دے سکنے ہیں. یہ وہ لوگ نے کہ جنہ تھے زکاة لگ دیئے واجب ہے دے سکنے ہیں.
کیڑے کیڑے لوگ نے جنہاں نو زکاة نہیں دے سکے. سب تو پہلا آل رسول سید ہے، انہوں زکاة دینی. ویسے تعامل، اگر کوئی ماڑا بند ہے ویسے تعامل کرو، ویسے محبت کرو، ویسے پیار کرو، زکاة نہیں لگی. اور اگلے نمبر تے فرمایا بیوی بچے انہاں تے زکاة لگ دی. کئی لوگ سوال کر دینے حضرت میں بیوی نو زکاة دے سکنا؟ نہیں دے سکنا. بیوی تے بچیاں تے والدین تے زکاة لگ دی نہیں. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا باپ دادا پردادا انہاں نو زکاة نہ دینی ہے تے نہ لگ دی. کیوں نہیں دینی، کیوں نہیں لگ دی؟ میری ذمہ داری تہاڈی ذمہ داری ہے. باپ دے اخراجات، ماں باپ دے اخراجات پورے کرو، دادا دادی دے اخراجات پورے کرو، پردادا پردادی دے اخراجات پورے کرو، نیک کمائی اندرو. اور اسی طریقے نیچے آ جاؤ. آپ نے فرمایا کہ بیٹا پوتا پڑ پوتا انہاں تیناں تے زکاة لگ دی. کیوں نہیں لگ دی؟ کیونکہ ذمہ داری ہے باپ دی کہ انہاں تیناں دی خدمت، انہاں دیاں ضروریات نو پورا کرے. لو پیارے بھائیو، اس زکاة دا مکمل نصاب یعنی زکاة دینی کینجے، زکاة دینی کنوں ہے تے زکاة کنہ تے نہیں لگ دی، قرآن دے حوالے نال تواڈے سامنے بیان کر دیتے. اللہ میں نو توانو عمل کرن دی توفیق عطا فرمائے. تو اگلی بات بھی سن لو. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جو بندہ زکاة ادا کر دے، آپ نے فرمایا کہ صاحب ایمان ہے. او دے ایمان دی گواہی. چونکہ ٹائم تھوڑا ہے اس کر کے اپنی بات میں تھی کلوز کرنے ہیں. موقع ملیا تو پھر کبھی انشاءاللہ باتاں بیان ہو گیا، ضروری بیان ہو گیا ساریاں. آپ نے فرمایا کہ جو بندہ زکاة ادا کر دے او دے صاحب ایمان ہون دی گواہی میں محمد الرسول اللہ ادا کردہ پیا. اور اسی طریقے دنال آپ نے فرمایا، آپ دے کول ایک بندہ آیا صحیح البخاری آکے اندے دلنی علی عملی، سنیا ایسا عمل دسو کہ جدے نال میں رب دی جنت دا مہمان بن جاوا. ایسا عمل دسو جدے نال میں رب دی جنت دا مہمان بن جاوا. آپ نے فرمایا میرے پیارے صحابی، فرمایا تعبد اللہ لا تشرک بہ شیئا. فرمایا عبادت اللہ دی کرنی ہے تے شرک کرنا نہیں کرنا. آپ نے فرمایا اقام الصلاۃ، نماز ادا کر. اگے فرمایا وَإِيتَاءِ الزَّكَاةِ، فرمایا زکاة ادا کر. اگے فرمایا وَتَصُومُ رمضان، فرمایا رمضان تیری زندگی اندر آ جائے تے روزے رکھ. اگر تو اے عمل کریں گا اللہ تعالیٰ تینوں جنت الفردوس دا مہمان بنا دے گا. صحابہ دا کیسا عقیدہ، کیسے نظریات، دونوں حدیثاں تو پتہ چلیا. زکاة دین والا صاحب ایمان ہے اور زکاة ادا کرنے والا رسول اللہ دی زبان تو بشارت سن کے وہ بندہ رب دی جنت دا مہمان ہے. اللہ وَأَقَامُوا الصَّلَاةَ وَإِيتَاءِ الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ اس آیت دا مصداق بنن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.